بعد انتہائی توجہ نال میری گفتگو سماعت فرمانا۔ دوران خطبہ جڑی آیات مقدسہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، مالک علم جزل نے ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے۔ اے الفاظ قرآن مجید فرقان حمید دن، اگر کوئی بندہ قرآن دے کسی ایک حرف دا بھی انکار کرے تے او دار اسلام چو خارج ہو جاندا ہے، کیونکہ ایک قرآن دی نص تو ثابت ہے کل نفس ذائقۃ الموت، کہ ہر نفس نے موت دا ذائقہ چکھنا۔ ہر مسئلے تے آج دے دورے کسی نہ کسی فرقے دا کوئی نہ کوئی اختلاف موجود ہے، لیکن لوگوں موت آلا اے واحد او مسئلہ جدے اتے کسی دا اختلاف کوئی نہیں۔ میں بھی مندہ ایک نہ ایک دن مر جانا ہے، تسی سارے اس گال نو اچھی طرح جان دے بھی ہو، تسلیم بھی کر دے ہو کہ ایک نہ ایک دن دنیا چھوڑ کے چلے جانا، مر جانا۔ لوگوں جدو ایک گل ہے ہی اٹل، تسی بھی مندے ہو مرنا ہے، میں بھی مندہ مرنا، پھر کیوں نہ انج کر کے تیاری کریے۔ اللہ فرماندہ یا ایتھا النفس المطمئنہ، اللہ فرماندہ اے اطمینان علی جان ارجعی لوٹا، مولا کی دے الہ ربی کی راضیۃ مردیہ، اللہ فرماندہ اپنے رب دی طرف واپس لوٹا، لیکن لوٹی اس انداز دلال کہ تو رب تے راضی ہو میں رب تیرے تے راضی ہو۔ اس گال نو تسی بھی جان دے ہو کہ لوٹ کے رب دی طرح جانا ہے، میں بھی جاندہ کہ لوٹ کے اسا رب دی بارگاہ وچ حاضر ہونا۔ یار آج سیدی اعلیٰ حضرت فرماندے آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ آج تیرے کول بھی بکاتے، میرے کول ہی بکاتے، کیوں نہ زندگی انج گزاریے کہ جدو تیری تے میری روح کف سے انسری جو پرواز کرے، عرش تے خدا بھی راضی ہوئے، فرش تے مصطفیٰ بھی راضی ہوئے۔ جنہیں اللہ اور اللہ دے رسول دی رضا حاصل کر لئی، اس تو بعد جڑا بندہ قبر میں جائے گا، گناہگار اسی سارے ہیں، لیکن اللہ تعالیٰ فرماندہ آج اگر کوئی بندہ غلطی کرے نا تے اپنے سردار یا اپنے باس دے بوئے تے جا کے تے غلطی دی معافی منگے، اگر کوئی دنیا دار تو ہن معاف کر دے بے، اوہ غلطی تسی دوبارہ دہراؤ، پھر او دے بوئے تے جاؤ گے، او تو ہن دوبارہ معاف کر دے گا۔ لیکن اگر تسی اوہی غلطی تیسری دفعہ دہراؤ تے اسے دنیا دار دے بوئے تے جاؤ تو ہن معافی مل سکتی، لیکن بڑی مشکل ہے۔ اگر بندہ چوتھے باری وہ غلطی کرے تے پھر اس دنیا دار دے بوئے تے جا کے معافی طلب کرے تے او کہندا کہ بار بار تو اس غلطی تو باز نہیں آندا، لہذا میں تینوں معاف نہیں کر سکدا، کیونکہ اودی صبر اور محبت والا پیمانہ لبریز ہو جاندا۔ اللہ فرماندا اے تے دنیا دار دا دربار ہے نا، کدی میرے بوئے تے بھی آ کے دیکھ۔ اللہ فرماندہ جدو میرے بوئے تے آمے گا نا، سال 6 مہینہ دی گال نہیں کیتی، فرمایا ایک دن نے اگر تو 70 مرتبہ بھی کوئی گناہ یا غلطی کر کے میرے بوئے تے آ جا، تو دنیا دے ہر بادشاہ دا دروازہ بند ہویا بیک سکتا، میرا دروازہ کدی بند نہیں۔ قبر جان تو پہلے اے ماشاءاللہ بزرگ بندے کچھ تشریف فرمانے، ایک گال میں کرنی انتہائی سادی جائی گال ہے، لیکن اگر بندہ ادھی گہرائی جاوے تے خدا دی قسم ہے بندے دا کلیجہ حال جاندہ۔ میں کہنا آئی تسی تے میں سارے زمین دے اتے آن یا نہیں، کل تھلے جانا یا نہیں، سارے مندے ہو آج اتے آن کل تھلے جانا۔ خدا دی قسم ہے اللہ نے تنو نیکی دا بھی اختیار تیرے ہاتھ چ رکھیا، برائی دا بھی اختیار تیرے ہاتھ چ رکھیا۔ آج تو زمین دے اتے، کل تو زمین دے تھلے چلا جانا۔ میں فقیر ایک جملہ تنو عرض کر دیا، آج زمین دے اتے کل تھلے جانے، اتے رہ کے اے وہ جائے کام کر جدو اس زمین دے تھلے جامیں انہاں کمہ دے تن کدی شرمندہ نہ ہونا۔ اور جدو کوئی بندہ دنیا چھوڑ کے جاندہ نا، اے تسی انہاں دے عزیز و اکارے بابا جی جدو انہاں واسطے کفن لین واسطے جاندے لین جاندے بندے یا نہیں لے کے جاندے، جدو دکاندار بندہ جا کے ڈیمانڈ کرنا نا کہ بھائی جی میں نو ایک کفن دیو، او دکان دی سطح وچوں ایک کپڑے دا تھان نکال دے، اور او کپڑے دا تھان نکال کے او دکاندار جڑا ایک کفن دا ٹوٹا کٹ کے دوجا جڑا کفن ہوندا نا، دوجا کپڑا سارا اتھے واپس رکھ دا، کفن دا ٹوٹا تو آڈے ہاتھ ہی دے چھڑ دا۔ جدو کسی بندے واسطے کفن لین جاؤ نا تے ایک حصہ کٹ کے اپنے ہاتھ ہی رکھ لو، تے جڑا دوجا حصہ جدو دکاندار واپس رکھے نا، اس سے دکاندار دی دکان تے کھلو کے کری سوچی ضرور کی پتا یار اگلا کفن دا ٹوٹا اتھو میرا بھی جا سکتا۔ اور جدو کسی بندے قبر وچ رکھے، خدا دی قسم ہے قبر بندہ کسی دی ویکھے تے خدا یاد آندا یا نہیں آندا؟ بابا جی دسو خدا یاد آندا نا؟ تے پھر جدو خدا یاد آندا جدو قبر وچ کسی رکھے نا تے نال دی خالی جگہ ویکھ کے ایک ری اتے کھلو کے سوچی ضرور کی پتا یار نال والی جگہ میری بھی تے ہو سکے۔
میں گلا غلط نہیں کر رہا. تسی ماشاءاللہ مکان بنا دے ہو اچھی طرح مکان بنا کے سجا کے. کدی میں آج تک جتنی میری ایج ہو گئی میں اپنی زندگی چ نہیں ویکھیا ادو تک کوئی بھی بندہ نواں مکان بناوے تے اودے وچ شفٹنگ نہیں کردا جدوں تک اس مکان دے اندر لائٹ دا بندوبست نہیں کردا. پہلے لائٹ آئے گی, لائٹ دا بندوبست ہوئے گا, سب کچھ تیار ہوئے گا, اس تو بعد بندہ اپنے نویں مکان میں شفٹنگ کردا. قبر بھی تیرا میرا ایک مکان ہے تے اتھے روشنی کنے کرنی, اتھے تیرے اعمال کام مان گے یا تے یا آمنہ دلال کام مان گے. ماں بندے نال کتنی محبت کر دی, کوئی دنیا تے ایو جا پیمانہ ہے جڑا ماں دی محبت نو ناپ لوے. میں نے حکم دیتا گیا کہ ماں دی شان ہی تسا عرض کرنی. ماں دی شان تسی بڑی دفعہ سماعت فرما چکے ہو, لیکن پہلے ماں دا مقام تے سمجھو. جدو ماں دا مقام سمجھ آ جائے گا خدا دی قسم ماں دی شان تنو آپ پہ سمجھ آ جائے گا. ماں محبت کر دی, باپ محبت کر دا, کوئی ہی وجہ پیمانہ نہیں جڑا انہ دی محبت ناپ لوے کہ کتنی محبت کیتی جاندی. آج کل تے یہ وجہ پیمانے نکل آئیں, دو دیج بندہ دو نمبری کرے بے سٹو دے فوری پتہ لگ جاندہ, لیکن ماں باپ دی محبت ناپن والا پیمانہ آج تک جاری نہیں ہویا. ماں باپ نال محبت کر دیں, پیار کر دیں, حسن اخلاق کر دیں, لیکن جدو تیری روح نکل دی نا تے تینو قبر وچ رکھیا جاندہ. ماں تیرے نال نہیں لیٹ دی, باپ نال نہیں لیٹدا, عزیز و اقارب رشتہ دار کوئی بھی تیری قبر اچ نال نہیں لیٹے گا. میں عرض کیتی سونیا ماں نال محبت کیتی, باپ نال محبت کیتی, عزیز و اقارب رشتہ دار نال محبت کیتی, لیکن جدو قبر دی کال کوٹھڑی دا مشکل تو مشکل مرلہ آیا سونیا سارے میں چھڑ کے واپس ٹور گئے نے. مدینے تو آواز آئے گی ایک کری اپنی زندگی میرے نال لا کے دے ویک, جدو قبر اچ سارے رکھ کے پلٹ جان گے میں قبر دے وچ بھی تیرے کول تے پھر ساریاں محبتاں سب تو زیادہ کدے نال ہونیاں چاہیے. حضور نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. تہاڈی محبت ادو تک کامل مومن تسی ہو ہی نہیں سکدے جدو تک ماں باپ عزیز و اقارب ہر شے تو ود کے آمنہ دے لال نال تسی پیار. اسی گناہگار ضرور ہاں, بد کردار اسی ضرور ہاں, لیکن خدا دی قسم اسی حضور دے گستاخ نہیں. اسی محبت کر دیاں تے ہر شے تو ود کے حضور نال محبت کر دیاں. جتے حضور دا نہ آ جاوے ساڑیاں زبانہ بند ہو جاندیاں کہ نہیں ہو جاندیاں. عارف کھڑی دا میں نے ایک شعر یاد آ رہا اگر تہاڈی اجازت ہوے. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ اس مقام تے قلم چک دین تے آپ فرماندے نے برے بندے نو. عارف کھڑی میاں محمد بخش فرماندے نے برے بندے نو میں لبھن چلیا تے برا لبھانا کوئی, جد میں اندر چھاتی ماری تے میں تھو برا نہ کوئی, جد میں اندر چھاتی ماری تے میں تھو برا نہ کوئی. تے عارف کھڑی فرماندن اصلا نال جو نیکی کریے تے او نسل تک نہیں بھول دے, بریا نال جو نیکی کریے تے او الٹیاں چالا چل دے. بریا نال آج خدا دی قسم ہے اسی جتھے بویے یا لوکاں دی غیبت شروع کر دینے ہیں یا لوگاں تے بوتان ترازی شروع کر دینے ہیں. اپنے پلے دو چار نمازاں ضرور ہوں دیاں, انہاں نمازاں تے اسی فخر کر دیاں, اپنے آپ نو سامنے رکھ کے اپنے غریب بھائیاں دا اپنی زندگی نال موازنہ کر دیاں. نا نا, اگر اللہ تینو عزت دیتی تے رب دا شکر کر, غریباں دا جینا حرام نہ کر, اللہ دا شکر ادا کیتا کر, کیونکہ عارف کھڑی میاں محمد بخش ارشاد فرماندے نے کہ انہاں گلاں
ਸਾਥੀ ਕੀ ਲੱਭਣਾ ਤੇ ਐਬ ਕਿਸੇ ਦਾ ਕਰਨਾ अपना आप संभाल मोहम्मद जो करना सो भरना बंदा अपने गला बांध झांक के वेखे कि यार जदों मैं कबर विच जाना मैं अपने अमाल दा हिसाब देना मां नाल इतनी मोहब्बत कर बाप नाल इतनी मोहब्बत कर मैं सैयद हो के मैं एक जुमला तुहाडे गोशे गुजार करना बंदे कहंदे बड़े बड़े पीरां दे बूहे ते जाके कहंदे जी साडे वास्ते दुआ करो ऐ हो जाए जरूर जाओ पीरां दी बारगाह विच जरूर पीरां कोलों जाके दुआ कराओ लेकिन सब तो बड़ा पीर है तेरी मां अगर तेरे मां बाप तेरे ते नाराज ने खुदा दी कसम तू गौसे आदम दी चौखट ते भी बैठा रहो उत्थों भी तैनू फैज नहीं लगदा सब तो पहले मरन तो पहले अपने मां बाप नू राजी कर बंदा 5 टाइम दा नमाजी भी होवे हाजी भी होवे ज़काती भी होवे तुसी मैनू दसो कोई बंदा तुहाडे चू माशाअल्लाह तुहाडी बड़ी एज हो गई कोई बंदा हाथ उत्ता करके कह सकदा कि शाह जी जितनियां मैं नमाज़ां पढ़ियां मेरियां कबूल ने जितने रोजे रखे ने मेरे कबूल ने हज कीती कबूल है ज़कात दी कबूल है कोई बंदा कह सकदा कि अल्लाह मेरे उत्ते राजी है दसो कोई बंदा दावा नहीं कर सकता कि मेरा अल्लाह मेरे ते राजी है लेकिन हजूर दी हदीस दा सहारा लैके मैं तुहाडे गोशे गुजार करना चाहना हजूर को किसी बंदे ने सहाबी ने अर्ज की या रसूल अल्लाह किवें पता लगेगा कि अल्लाह साडे उत्ते राजी है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया जिदा बाप उदे उत्ते राजी इंजे समझो उदा खुदा भी उदे उत्ते राजी बाप नू राजी कर मां नू राजी खुदा दी कसम असी पता की करदे हां मां नू नाराज करके जुआ खेडन चले जांदे मां नू नाराज करके शराब पीन चले जाते हैं मां नू नाराज करके बेलियां साथियां नाल टुरन फिरन चले जाते हैं हजरत मूसा अलैहि सलाम तो किसी बंदे ने पूछा कि कबीरा गुनाह किनू आखदे बाबा जी गल सुनोगे तो खुदा दी कसम अंदर हिल जाएगा फरमाया गुनाह कबीरा अगर मैं आई तुहाडे कोलों पूछा ना उलमाए कराम तशरीफ फरमाने कि गुनाह कबीरा किनू आखदे कोई आखेगा शाह जी सूद खाना ए गुनाह कबीरा है कोई आखेगा रिश्वत लेनी देनी ए गुनाह कबीरा है कोई आखेगा जुआ खेडना ए गुनाह कबीरा कोई आखेगा शराब पीना गुनाह कबीरा ठीक है ये गल ठीक है लेकिन जब मूसा अलैहि सलाम तो किसी बंदे ने पूछा ना कि गुनाह कबीरा किनू आखदे आपने फरमाया गुनाह कबीरा उस काम नू आखदे कि अगर तू बैठा होवे तेरे हाथ विच पानी वाला गिलास होवे ते नालों तैनू मां आवाज देवे कि पुत्र गल सुन अगर तू आखे ना कि अम्मा जी मैं एक गिलास टेबल ते रख के हुणे आया ते मूसा अलैहि सलाम फरमांदे फिर जान दी लोड़ नहीं तू ते गुनाह कबीरा कर छड़े इतना हसास मामला है मां दी अजमत ते आज खुदारा नाराज ना होना मेरे नाल मैं गल हकीकत कर रहा आज मां आवाज देवे ते गिलास ते दूर दी गल लोकी व्हाट्सएप तो नहीं फुरसत फेसबुक नहीं छड़दे मोबाइल छड़ के मां दे कदमां विच हाजिर नहीं होंदे जिस नबी दा तू ते मैं कलमा पढ़िया ना अगर उस नबी दी शरीयत दा भी कदी सन वक्त मिले ते मुतालिया करिए ना ते मेरे आका एक दिन इशा दी नमाज पढ़ा के फारिग होए अखां विचों सारो कतार आंसू आ गए मेरे आका तो सहाबा ने पूछा या रसूल अल्लाह रोंदे क्यों हो मेरे आका ने फरमाया खुदा दी कसम है मैं नज मां आमना दी बड़ी याद आ रही जदों मैं तुहानू नमाज पढ़ा रहा सी मेरे दिल विच ख्याल गया और साहिब शरीयत सन नबियां दे इमाम सन सहाबा नू नमाज पढ़ा रहे सन शरीयत सिखाण वाले सन हजूर ने अर्ज की आपने इरशाद फरमाया कि ऐ सहाबा जदों तुसी आख्या ना कि क्यों रोंदे हो हजूर ने फरमाया जदों मैं मुसल्ले ते आया ना मैनू अपनी मां आमना दी याद आई खुदा दी कसम है अगर अज मेरी मां आमना जिंदा होंदियां ते मैं हुजरे चू आवाज देंदियां ऐ मुहम्मद गल सुन ते मैं नमाज दे विच सूरत फातिहा पढ़ चुकिया होंदा ते हाली तक नाल सूरत ना पढ़ी होंदी ते मेरे कन्नां विच मां दी आवाज पैंदी मैं नमाज तोड़ के मां दे कदमां च पहले आ जांदा जिस नबी सानू शरीयत सिखाई जिदा असा कलमा पढ़िया उन्हें मां दा कितना रुतबा और कितनी शान बयान कर दी कि मैं नमाज छड़ के हाजिर हो जाऊं ते आज असी की करदे हां सानू दुनियावी कम्मां चों भी फुर्सत नहीं कि असी मां बाप नू राजी करिए हजरत मूसा अलैहि सलाम दा दौर सी रब नू अर्ज कीती कि मौला मैनू सवारी चाहिए रब ने फरमाया फला इलाके विच लगा जा उत्थे तेरा कलमा पढ़न वाला एक बंदा उन्होंने जाके सवारी उहदे कोलों तलब कर वो तेनू सवारी देगा मूसा अलैहि सलाम गए जंगल विच उस बंदे दा डेरा सी मूसा अलैहि सलाम ने जदों वेख्या ना कि वो मुसल्ले ते बैठ के नफल पढ़ रहा गल बड़ी कीमती मुसल्ले ते बैठ के वो नफल पढ़ रहा इहदे आदे वेख्या ना कोई सवारी मौजूद ना उठ मौजूद ना घोड़ा ना कोई शै मौजूद नहीं मूसा अलैहि सलाम उस बंदे दे नेड़े गए जाके फरमाया हाँ भाई मैनू अल्लाह पाक ने इरशाद फरमाया कि अगर तुसी सवारी लैनी ते फलां बंदे कोल चले जाओ बंदे ने जदों वेख्या ना वो बंदा मूसा अलैहि सलाम दा कलमा पढ़न वाला सी
انہیں موسیٰ علیہ السلام دی عزت کیتی، تکریم کیتی، اپنی جگہ دیتی. موسیٰ علیہ السلام نو عرض کیتی جی اگر تسی حکم دیو تے میں تواڈے واسطے سواری دا بندوبست کر چھڈاں. آپ نے فرمایا جلدی کر، میں تے سواری چاہیے. اس بندے نے انج کر کے اشارہ کیتا، ایک بادل دا ٹکڑا ٹوٹیا، زمین تے آیا، انہیں سواری دی شکل اختیار کیتی. جدو موسیٰ علیہ السلام نے ویکھیا نا، ویکھدے رہ گئے، اودے نال گل نہیں کیتی، سواری لئی چلے گئے. جدو تور تے جا کے رب نال ہم کلام ہوئے نا تے عرض کیتی مولا او بندہ میرا کلمہ پڑھن والا سی، اودی شان گھٹ ہے، او امتی ہے، میں نبی ہاں. تے انہیں انج کر کے اشارہ کیتا تے بادل دا ٹکڑا ٹوٹ کے زمین تے آ گیا. اودا عمل کی ہے جدی وجہ تو اس نے اشارہ کیتا تے سونیا تن بادل دا ٹکڑا گھلنا پیا. توجہ کریا جے، خدا دی قسم مچل جاؤ گے. حضرت موسیٰ علیہ السلام نو رب نے ارشاد فرمایا اے موسیٰ جدو دا او بندہ دنیا تے آیا نا، جدو دا اس نے ہوش سنبھالیا، جدو انہوں ماں باپ نے کوئی بھی حکم دیتا نا، انہیں پوری زندگی بیچ آج تک ماں باپ دی کدی گال نہیں موڑی. تے جیڑا ماں باپ دی گال نہیں موڑدا میں خدا بھی او دی گال کدے نہیں موڑدا. گل دی سمجھ آ گئی. پھر رب نے فرمایا موسیٰ حالی تک تو انہیں اینج کر کے اشارہ کر کے بادل دا ایک ٹکڑا میرے کو منگیا. تے جڑا ماں باپ دا سچا دل و وفادار ہوئے نا، انہیں اشارہ کر کے ایک ٹکڑا منگیا. رب نے فرمایا اگر وہ اشارہ کر کے آکھدا نا کہ مولا میں نو پورا آسمان چاہیدا، رب نے فرمایا میں پورا آسمان زمین تے گھال چھڑنا سی، او دی گال دا میں انکار نہیں. تے اسے واسطے آر پہ کھڑی میاں محمد بخش قلم چکیا. آپ فرماندے باپ مرے سر ننگا ہوتا ویر مر کنڈ خالی. ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی. ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی. تے مویا ماما والے ماما کو سے فریاد لے جاندے. ماما والے ماما دے کول سے فریاد لے جاندے. پر مویا ماما والے رو رو تے آپے چپ کر جاندے. مویا ماما والے رو رو آپے چپ کر جاندے. خدا دی قسم آج جس دی ماں زندہ ہے، جدا باپ زندہ ہے، اگر کسی ماں باپ دی بے ادبی کیتی آج ہی گھر جا کے انہوں منا لو. خدا دی قسم ماں باپ نو راضی کر لو گے، عرشت خدا بھی راضی ہو جائے گا، فرشت مصطفیٰ بھی. حضور دی بارگاہ وچ ایک صحابی آیا، حوالہ غلط ہوئے فقیر ذمہ دار. عرض کیتی یا رسول اللہ میں جہاد کرنا چاہنا. حضور نے فرمایا تیری ماں باپ زندہ نے؟ عرض کیتی جی ماں باپ تے زندہ نے. حضور نے فرمایا جہاد نالو انہاں دی خدمت کر، اللہ تینوں جہاد تو زیادہ ثواب عطا فرمائے. کیا اج اسی ماں باپ دی خدمت کر دیں؟ کیا اسی ماں باپ دی عزت کر دیں؟ لیکن اتنے صرف بچیاں دا قصور نہیں، تھوڑا تھوڑا تہاڈا بھی ہے. ساڈا بابا جی قصور پتہ کی ہے؟ اگر اولاد دی رگاں وچ تو صرف حلال دا رزق اتارنا، خدا دی قسم ہے تیری اولاد کدی تیری گستاخ نہیں ہوئی. صرف اولاد دی رگاں وچ حلال دا رزق، اور اس تو ہٹ کے دوجی گل اے وے کہ اپنی اولاد نو دین پڑھا. ایک بندہ ہے جی انہوں پتہ ہی نہیں ماں دا مقام کی. ایک بندہ انہیں صرف سائنس پڑھی، ٹیکنالوجی پڑھی، میتھمیٹکس پڑھی، بایولوجی پڑھی، سوشالوجی پڑھی، بس انہیں اے پڑھیا، انہیں پتہ ہی نہیں باپ دا مقام کی ہے. تے جس بندے نے پتہ ہی نہیں ماں باپ دا مقام کی ہے، ماں باپ دی عزت کیویں کر سکے؟ لوکاں نو سکھاؤ ماں دا مقام کی ہے، بچیاں نو دسو باپ دا مقام کی ہے، لیکن ماں باپ دی جدو سمجھ آ جاوے پھر انہاں نو دسو کہ مصطفیٰ دا مقام کی ہے. بس وقت دے دامن وچ گنجائش نہیں، میں اپنی گل نو کمپلیٹ کر کے ختم کرنا چاہنا. گناہگار ہاں نا، گناہ ہیں نا ساڈے پلے، کی پتا ساڈے گناہ نیکیاں نالوں زیادہ ہوں، لیکن اللہ تعالیٰ فرماندا کہ 100 واری بھی گناہ کر کے میرے بوئے تے آ جائے. موسیٰ حضرت آدم علیہ السلام نو اللہ نے جنت تو کڈیا نا جدو لغزش ہوئی،
بھول ہوئی، یہ نہیں کہنا غلطی ہوئی، بھول ہوئی. غلطی اپنی طرف ہوندی، بھول خدا دی طرف. گل دی سمجھ آ گئی؟ جدو اللہ نے کڈیا نا جنت تو 350 سال رب دی بارگاہ وچ عرض کیتی سونیا میں گناہ کر بیٹھا، بھول ہو گئی میرے کو، تیرے فرمان دی حکم عدولی کر بیٹھا سونیا، مہربانی کر میری توبہ قبول کر لینا. او دا ماں نے لکھیا 350 سال آدم علیہ السلام نے عرض کیتی لیکن اللہ نے کوئی توجہ ہی نہیں کیتی. تسی ناراض تے نہیں ہو گئے؟ اگر انہاں گلاں تے ہو بھی جاؤ تے مینوں فرق کوئی نہیں پیندا. ایک کری پیار نہ سبحان اللہ ارشاد فرماؤ. 350 سال بابا جی اللہ نے توجہ ہی نہیں کی. ایک دن حضرت آدم علیہ السلام نے ہاتھ چوک کے عرض کی یا ربی اسألک بحق محمد، سونا محمد دے صدقے میری توبہ قبول کر لو. تے جو ہی محمد دا نا جناب آدم دے زبان تے آیا نا، رب نے فوری توجہ کر کے فرمایا یا آدم کیف عرفت محمدا، اوے آدم محمد نو کیویں پہچانے گا؟ عرض کیتی مکتوبا علی قوائم العرش، سونا میں اے نا جنت ہی تیرے نا دے نال ویکھیا، جنت دے دروازے تے ویکھیا، جنت دی کھڑکیاں تے ویکھیا. رب نے فرمایا پھر آدم ٹھیک ویکھی، اے مینوں اتنا پیارا میں لکھی تقدیر تے مٹا دینا لیکن میں محمد دا دتا واسطہ تے کدی رد کیتا ہی. آج اسی بھی حضور دا وسیلہ دے کے ایتھے محفل وچ بیٹھ کے اپنے گناہاں دی توبہ کر لئیے یا نہیں؟ رمضان شریف بھی آ رہا، شیاطین ویسے جکڑے جان گے. اگر کوئی بندہ اللہ اور اللہ دے رسول دا گناہگار ہے، اگر انہاں دے فرمان تو مکھ موڑ رہے ہے تے اللہ دے رسول نال آئی صبح کر لو. جیڑا بندہ حضور دی سنتاں تو مکھ موڑ رہا، کسی قسم دی بھی کوئی سنت ہوئے، ضروری نہیں کہ صرف داڑھی رکھ تے حضور دیاں اور بھی بڑیاں سنتاں انہاں ساریاں تے عمل کر، صرف داڑھی تے عمل نہ کر. داڑھی بندہ رکھ لوے تے کام ایک بھی چنگا نہ کرے تے پھر چاستے نہیں نام دی. چہرہ مصطفیٰ ورگا بنا، صورت ہی تیری مصطفیٰ ورگی ہونی چاہیے تے تیری سیرت بھی محمد مصطفیٰ ورگی. چاستے اس گل دی ہے نا. اگر کوئی گناہگار ہے اللہ تے اللہ دے رسول دے حکماں نو نہیں مندا، آج ایتھے سابقہ گناہاں دی معافی مانگ لو تے عرض کرو سونا رمضان شریف آ رہا، آج تو بعد سب کچھ کر سکدے ہاں، گناہ نہیں کرنا. اگر کوئی ماں باپ دا نافرمان بندہ بیٹھا ایتھے توبہ کر لوے، گھروں جا کے ماں پیا تو ایک کری خدا دی قسم ہے تسی جدو جا کے ماں دے قدم چومنے نا، ماں نے دوجی گل ہی نہیں کرنی، تو فوری معاف کر دے تے ایتھے تو اسا ایک باری معافی منگنی تے تو ہم مل جانی. قیامت والے دن تسی 101 باری بھی معافی منگی تے اتھوں تانوں کوئی نہیں ملے. آج تیرے کول وقت ہے، میرے کول وقت ہے. تسی ویکھو نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ اگر تسی ہدیہ عقیدت پیش کرو نا، امام عتبی نے حافظ صاحب امام عتبی نے اس گل نو کتاب الشامل دے اندر نقل فرمایا. امام عتبی میرے ال تسی ویکھو، تسی سارے بھائی جی اے میرے ال ویکھو یار، میرے ٹائم ہونا اللہ تے پھر جدو میں مائک چھڈنا ادو ہی ختم شریف ہونا. ایک ری پیار نال والا سبحان اللہ کو. کوئی بندہ اے نہ سمجھے کہ آج سان حضور دے وسیلے نال معافی نہیں مل سکتی. میں دلیل دیاں گا، عمل کرنا تو اڈا کام ہے. امام عتبی نے کتاب الشامل اندر لکھا کہ جدو حضور نے پردہ کیتا نا بابا جی، 3 دن بعد ایک عربی حضور دی قبر تے آ کے انہیں عرض کیتی سونیا میں اللہ دا قرآن پڑھ کے آیا، اللہ تعالیٰ نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اگر اپنی جان تے ظلم کر لو نا، جاؤکا محمد دے بوئے تے آ جا فاستغفر اللہ، اللہ فرماندا میں بخش چھڈاں گا. واستغفر لهم الرسول، رب نے فرمایا لیکن بخشاں گا انہوں جی دی سفارش مصطفیٰ کرن گے. اگے فرمایا لواجد اللہ تواب الرحیم، جدو حضور تیری سفارش کیتی میں صرف بخشنا نہیں، میں تیرے واسطے رحمت دے بوئے بھی کھول چھڈے. میرے سیدی اعلیٰ حضرت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا آپ اس آیت دا ترجمہ کر دے ہویا ادھی تفسیر جو لکھ دے نے، آپ فرمان دے مجرم ہو تو منہ عشقوں سے دھوتے ہوئے آؤ در توبہ پہ روتے ہوئے آؤ، اور قرآن میں مذکور ہے بخشش کا طریقہ کہ محبوب کی دہلیز سے ذرا ہوتے ہوئے اللہ نے فرمایا جدو میرے یار دے بوئے آؤ گے فاستغفر اللہ، میں بخش چھڑا گا، فاستغفر لکم الرسول، لیکن بخشاں گا انہوں جدی سفارش مصطفیٰ کرن گے. اگے فرمایا لوجد اللہ تواب الرحیم، فرمایا جدو حضور
تیری سفارش کر چھڈی میں صرف بخشاں گا نہیں بلکہ رحمت دے بوئے بھی کھول چھڈا صرف بخشاں گا نہیں رحمت دے بوئے مولا علی فرماندے جدو اس عرابی نے رو رو کے دعا کیتی نا تے اودے جدو آنسو ہاتھ تو تجاوز کیتے نا مولا علی فرماندے میں اپنے کنا نال سنیا حضور دی قبر وچوں آواز آئی جاندا کیوں نہیں میرے صدقے اللہ تعالی بخش چھڈیا اگر حضور دی رحلت تو 3 دن بعد عرابی جاوے میرا نبی گل دی سمجھ آ گئی مولا علی فرماندے کہ حضور دی قبر انور چو آواز آئی اوے چلا جا میں تینوں بخش چھڈیا متا کوئی آکے کہ آج تو حضور سنتے نہیں آج حضور سمجھتے نہیں نا اللہ نے فرمایا نا الحمدللہ رب العالمین کہ میں اور رباں جڑا تمام عالمین نو پالن والا عالمین نے 18,000 عالمین نے بابا جی جدے وچ سب تو پہلا عالم ارواح وچ اللہ نے کی فرمایا سی الستو بربکم تیری روح بھی آئی میری ساری روحاں اوتے سن رب نے فرمایا الستو بربکم کیا میں تہاڈا رب ہاں تے اوتھے اسی سارے جواب دیتا سی قالو بلا ہاں سونیا تو ساڈا رب ہے لیکن رب نے فرمایا الستو بربکم اسی سن لیا کان تے بنے ماں دے پیٹ اسا جواب دیتا قالو بلا زبان تے بنی ماں دے پیٹ اسی سن کیویں لیا تے اسی جواب کیویں دے لیا میں کہنا جیڑا رب عالم ارواح وچ تین بغیر کنا دے سنا سکدا ہے بغیر زبان دے تیرے کولوں جواب دیوا سکدا ہے جیڑا رب تین بغیر کنا دے سنا سکدا ہے مزار دے اندر آمنہ دے لال نو نہیں سنا سکدا عرض کرنا تیرا کام ہے خدا دی قسم ہے ساڈا نبی تے اتنا لجپال ہے کہ قبر دے وچ لیا جاندا جدو تیری روح نکلنی ماں باپ محبت کرن والے قبر وچ رکھ کے واپس پلٹ جان گے جتھوں گل شروع کیتی قبر وچ آنا تے حضور نے آنا قبر وچ جدو میرے آقا نے آنا نا بابا جی تے پوچھیا جانا ما کنت تقول فی حق ھذا الرجل دس ہوئے حضور دے بارے دنیا وچ کی آکھدا سی تے زندگی انج گزار کے جا جدو اسرائیل روح لین واسطے آوے جدو بابا جی بندہ دنیا تے آیا بچہ دنیا تے آوے تے او رو رہا ہوندا لیکن اودے عزیز و اقارب خوشیاں منا رہے ہوندے اے دنیا تو جان والیا دنیا تو اس انداز نال جانا جدو تو آیا سی روندا آیا سی لوکی خوش سن جدو تیرے جان دا وقت آوے لوگ روندے تے رومن پہ قبر وچ آقا دی تو زیارت کرنی ہے تو خوشی نال قبر وچ جانا تے جدو فرشتے آکھن گے اوے آن والیا دس حضور دے بارے عقیدہ کی سی تہاڈی گل نہیں میں اپنی گل پیا کردا ہر عاشق دی زندگی دا مطالعہ کر جدو اسرائیل روح لین واسطے آندا ہے جنہاں زندگی اللہ دے رسول دے حکماں دے مطابق گزاری ہوندی ہے جدو اسرائیل آندا ہے پھر او پریشان نہیں ہوندے بلکہ خوشی نال آکھدے نے کہ آ گیا صدا سجنا بلو اساں نال خوشی ٹر چلے یار اساڈی راہ پیا تک دے ساڈی ہو گئی بلے بلے تے آ گئی رات وصال دے میرے کیٹے بخت سبلے آزم آسی یارن چلے اسی روئے کیڑی گلے اگر جناب دی قسم حضور دے وصال تو بعد پوری زندگی مسکرائے نہیں لیکن جدو اسرائیل موت دا پیغام لے کے آیا اس تو پہلے جناب بلال نو پتہ لگ گیا انہاں نے غسل کیتا نوے کپڑے پا کے اتے خشبوں لا کے معطر تے مزین ہو کے درمیان سین بہ کے زارو قطار ہسی جاون بیوی نیڑے لگی کہن لگی اے بلال آقا دے وصال تو بعد میں تینوں ہسدیاں نہیں ویکھیا
اج مسکران دی وجہ کی ہے؟ بلال آکھیا مسکراواں کیوں نہیں، آ گیا صدا اے سجنا بلو اساں نال خوشی ٹر چلے یار ساڈی راہ پہ تھک دے ساڈی ہو گئی بلے بلے تے یار نو راضی کر کے قبر وچ جا۔ عامر صاحب تہاڈی نظر کر کے تقریر میں ختم کرنی، حضور دی محبت سینے وچ لے کے جا۔ جدو فرشتے آ کے پوچھن اوے آن والیا دس حضور دے بارے عقیدہ کی سی، جدو میرے کولو فرشتیاں پوچھیا اگر حضور دے قدمہ دے صدقے اللہ نے میرے تے کرم کیتا میری قبر تے آ کے ویکھیا جے میں تے قبر وچ بھی جواب دیواں گا۔ اوے فرشتیوں یاد رکھیا جے کسے نو ملیا اے تاج حکومت کسے حکم چلانا سکھیا، کسے نو ملی دستار امامت کسے علم پڑھاونا سکھیا، تے کسے نے پایا اے فقر دا چولا کسے زہد کماون سکھیا۔ آزم ویکھ مقدر ساڈا اساں یار منامنا سکھیا۔ گل دی سمجھ آ گئی؟ آزم ویکھ مقدر ساڈا اسا یار منانا سکھیا۔ جدو بندہ یار نو منا کے قبر جاوے نا پھر او مر کے بھی نہیں مردا، ہر بندے نے مرنا بابا جی، لیکن موت موت وچ فرق ہے۔ غالباً آج رمضان شریف دا چاند نظر آ جائے، آج جاوے کل آوے پرسوں آوے، بہرحال رمضان بالکل قریب ہے۔ فقہ دا ایک اصول ہے کہ جیڑا بندہ کوئی بندہ سخت مزاج ہوگا نا، میں اپنے علاقے میں تے ہوندا تے چلو تانوں بندہ مینشن کر کے میں مثال دیندا، بندہ ہن تسی خود مینشن کرنا میں تانوں مثال دے دیندا۔ بندہ کوئی ہوے نا سخت طبیعت چنگا سخت مزاج تے عورت نو سختی عورت تے کردا ہوے تے اودی عورت ہوے روزے نال تے اونے اپنے خامد واسطے افطاری دا عامر صاحب جدو سامان تیار کرنا ہوندا نا تے اگر عورت اپنے خامد واسطے افطاری دا سامان تیار کرن لگے تے اودے دل وچ خدشہ ہوے اگر لون مرچ اتے تھلے ہو گئی سالن یا کوئی بھی افطاری دا سامان اچھی طرح تیار نہ ہویا تے میرا خامد مینوں پٹے گا، مارے گا، میرے اوتے ظلم و تشدد کرے گا۔ شریعت مصطفیٰ انہوں اجازت دیندی کہ وہ عورت جیڑا بھی سامان تیار کرے نا اینج کر کے او سالن ہوے یا کوئی شے ہوے اینج کر کے انگل تے لاوے، او روزے نال ہے حالانکہ انگل تے لاوے، لا کے زبان تے لاوے، ذائقہ چیک کر کے او چیز تھوک دے وے، اس عورت دا روزہ نہیں ٹوٹے۔ جیڑی گل میں کرنی تواڈے اندر نہ اتری تے پھر گل کریا جے، انجے نہیں میں اتنا سفر کر کے آیا، توجہ کریا جے۔ شریعت مصطفیٰ آکھدی کہ انہیں اینج کر کے ذائقہ کھانے دا چکھیا، چک کے تھوک دیتا، روزہ ذائقہ تے انہیں چکھ لیا، روزہ ٹوٹ جانا چاہیے سی، لیکن میں عرض کیتی کہ سونے روزہ کیوں نہیں ٹوٹیا؟ ہر پاسوں آواز آئے گی ادھا روزہ اس وجہ تو نہیں ٹوٹیا، انہیں کھانے دا ذائقہ چکھیا، خامن دی محبت ہے، انہیں خامن دے پیار ہی ذائقہ چکھیا، خامن دی وفا اور الفت ہی ذائقہ چکھیا۔ 39 آلے ایو گال تے میں تو انہوں سمجھانا آیا جیڑی عورت خامن دی محبت ہے، خامن دے پیار ہے اور خامن دی وفا وچ کھانے دا ذائقہ چکھے ادا روزہ تے نہیں ٹوٹدا، تے جیڑا بندہ اللہ اور اللہ دے رسول دی محبت ہے موت دا ذائقہ چکھے اودی زندگی دا روزہ کیویں ٹوٹ سکدا؟ پھر اودی زندگی دا روزہ کدی نہیں ٹوٹ سکدا۔ خدا دی عزت دی قسم حضور نال محبت کر، حضور نال پیار کر۔ اللہ فرماندا من عامل صالحا، جس بندے کام کیتے ہون چنگے، من ذکر او انثى، قید نہیں لائی، فرمایا او مرد ہووے یا عورت ہووے، نال فرمایا وہو مؤمن، او ہووے مومن، انہیں کلمہ حضور دا پڑھے ہوئے، اللہ فرماندا فَلَا نُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، جدو او مر جاندا نا پھر او مردہ نہیں، میں رب انہوں پاکیزہ زندگی عطا کر چھڑا، پھر او مردے نہیں، مرن تو بعد بھی زندہ، اور اللہ تعالیٰ قبر وچ بھی
اپنے بندے نو نہیں بھولدا عالم ارواح وچ اللہ نے سانو پالیا اس تو بعد بندے نو او عالم چینج ہویا اللہ نے فرمایا نقل مکانی کر باپ دی پشت وچ رکھیا باپ دی پشت وچ تینو مینوں اللہ نے پالیا پھر 9 مہینے ماں دے رحم وچ رکھیا اے بھی ایک عالم سی ایتھے بھی سانو اللہ نے پالیا پھر ماں دے رحم تو اللہ نے فرمایا نقل مکانی کر کے دنیا تے آ جا جدو نقل مکانی کر کے دنیا تے آئے سانو کون پال رہے ہیں اللہ تے جدو قبر جانا اتھے کنے پال دے جدو قبر وچ جانا اتھے بھی اللہ تعالیٰ نے پالنے تے خدا دی قسم ہے اللہ انہوں پالے گا اللہ نے پہلے نال قید لائی کہ بندہ کلمہ پڑھدا ہووے مومن ہووے یعنی اللہ تے اللہ دے رسول دا وفادار ہو کے جدو قبر وچ جائے گا پوچھیا جائے گا آن والیا دس کمایا کیئی اتھے تسی سینہ چوڑا کر کے آکھیا جے میں چلے وظیفے نہیں کیتے کوئی کیتیاں اور کمائیاں نہیں بس اللہ دیا پیاریا محبوبہ تیری بات سنو دیا گزر گئی میں چلے وظیفے نہیں کیتے کوئی کیتیاں ہو رہے تے پھر فرشتیاں پوچھنا پوری زندگی دا خلاصہ اس گل وچ بند تقریر ختم فرشتیاں پوچھنا حضور دے بارے کی آکھدا سی سر دار نکیراں قبر دے وچ جدو پوچھنا کیویں گزر گئی میں آکھاں گا بس دنیا تے ادا یار مناندیا گزر گئی میں آکھاں گا بس دنیا تے او دا یار منا دیا گزر گئی میں دعا کردہ اللہ تعالیٰ